ان کے آنے سے پہلے اپنے جاگنے کا ثبوت دیں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ تشریف لاتے ہیں حافظ محمد عمران صاحب شاکر حافظ اللہ۔ الحمدللہ وسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ ان الذین اجرموا کانوا من الذین آمنوا۔ ان الذین اجرموا کانوا من الذین آمنوا ویضحکون۔ روایت کرندہ ہے جابر سہارا، روایت کرندہ ہے جابر سہارا۔ میں ایک رات ڈٹھا محمد پیارا۔ ایک کو بالکل بند کرا۔ چنو چودھویں سیت کوئی کوئی ستارہ، میں دوان ویکھاں دوبارہ دوبارہ۔ خدا دی قسم چند مدحمد سے آیا، میرے نبی دا چہرہ سونا نظری آیا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات واسطے، بے شمار لا تعداد درود و سلام امام اعظم مرشد اعظم ساری کائنات دے سردار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو، بزرگو، عزیز ساتھیو، اللہ مالک دا بڑا بے حد و حساب شکر ہے کہ جس خالق نے سانو اپنا قرآن مدینے والی سرکار دا فرمان سننے واسطے اپنے گھر اندر جمع فرمایا۔ اللہ کو دعا ہے کہ اللہ سبنا دی حاضری اپنی بارگاہ دے اندر منظور فرمائے۔ اور اے مختصر جا تبلیغی اصلاحی پروگرام ساڈے بھائی علی حسن گجر صاحب اونا دی شادی دے موقع تے دعا کرو اللہ سانو ساریاں نو قرآن و سنت دے مطابق اپنی شادیاں کرن دی توفیق عطا فرمائے۔ اور بھائی علی حسن اینا دی بھی ایک خواہش ہے کہ اسی قرآن و سنت دے مطابق شادی کریے، اللہ اے دے عوض وچ اینا نو جنت دیاں حورا نصیب فرمائے۔ تو اے بھی دعا کرو کہ اے جڑا پروگرام ساڈا دین نہ لگاؤ، حاجی خلیل صاحب، رانا پرویز صاحب، ساڈے قاری عبداللہ صاحب، اینا دیاں دین واسطے محنتاں، اے ٹوٹیاں پھٹیاں نیکیاں اللہ اپنی بارگاہ چ منظور فرمائے، اللہ قبول کر کے تے جنت جان دا سبب فرمائے۔ اور جس طرح اسی رب دے گھر چ کٹھے ہاں، اللہ سانو اسی طرح جنت چ بھی کٹھیاں فرمائے۔ آمین وہ نہیں جڑی جنہاں مولوی لڑ پے نے سانجی آمین اچھی کہہ دیو آمین۔ تو میں تواڈے سامنے میرے تو بعد مہمان آنے خصوصی موجود نے، مولانا اصغر ربانی صاحب میرے ساتھی اور مولانا عابد بھٹوی صاحب۔ میں تے گناہ گار دا طالب علم ہاں، ایویں سمجھو جویں چونگا ہی سب آن آیا۔ اللہ پاک ساڈیاں ٹوٹیاں پھٹیاں باتاں اے تے عمل دی اللہ توفیق عطا فرمائے۔ تو نبی علیہ السلام دی سیرت کے حوالے میں عرض کراں گا کہ سانو
اپنے محبوب دا کلمہ پڑھیا محبت دا ثبوت دیندے ہویا اپنی زندگی محبوب جیسی بنان دی کوشش کرنی چاہیے کیونکہ جس نبی دا کلمہ پڑھیا اس نبی نے دن رات دین واسطے محنتاں کیتیاں نے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا آندیاں نے سونے میرے واسطے دعائی کر دیو اللہ میں نو معاف کر دے تے آپ فرماندے نے یا اللہ میری عائشہ نو معاف کر تے جی میں بندے نو چاہ نہیں چڑھ جاندہ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا خوشی دے اندر نا کدی ادھر بازو ہلاندیاں جا رہیاں نے کدی ادھر بازو ہلاندیاں جا رہیاں نے آپ فرماندے نے عائشہ کی گل ہے اے کو بند کر بعد آ تو اما جی عائشہ کہہ دیا سونے تسی میرے واسطے دعا کر دیتی تہاڈیاں تے رب موڑدا ہی نہیں آپ فرماندے نے عائشہ میں تیرے واسطے دعا کیتی ہے میں اپنی امت واسطے ہر روز روزانہ اپنے رب نو سجدے پہ کے آنا یا اللہ میری امت دی خیر اللہ رب امتی محشر دے میدان لگیا ہوئے گا سارے انبیاء ساری دنیا جواب دے جائے گی آمنہ دا لال اٹھے سجدے پہ کے تیرے میرے واسطے سفارشاں کرے تے اس نبی دی سیرت اسی او دے تو دور اللہ اکبر دیکھنا نبی پاک دی سیرت کیسی ہے پہلی وحی نازل ہوئی گھر آئے گھبرائے دوسری مرتبہ پھر غار حراج حضرت جبریل نال ملاقات ہوئی تے دوسری مرتبہ جبریل نو ویکھیا نا تے جبریل دا رو پیا نبی علیہ السلام ایک بار پھر گھبرا گئے تے گھر آئے تے آمدے نے عائشہ میرے تے کمبل خدیجہ رضی اللہ تعالی عنہا میرے تے کمبل پا دیو تے ٹھنڈے پانی دے چھٹے مارو مینوں تے سردی محسوس ہو رہی ہے تے اللہ نے قرآن نازل فرمایا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم یا ایہا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فاہجر ولا تمنن تستکثر ولربک فاصبر فاذا نقر فی الناقور اللہ پاک فرماندے نے اے مدثر دی کمبل اوڑن والیا اے مدثر دی چادر لین والیا بار بار سردی محسوس ہو رہی ہے قم فانذر اٹھ کھڑا ہو جا وربک فکبر اپنے رب دیاں بڑائیاں بیان کر دے اپنے رب دی یکتائی تے تنہائی بیان کر دے اپنے رب دی توحید دا اعلان کر دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سب تو پہلی دعوت دیتی تے حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا نو دیتی ہے اما خدیجہ نے فوری کلمہ پڑھ لیا ابو بکر نو دعوت دیتی اونا کلمہ پڑھ لیا ایک کیڑے صحابی نے والسابقون الاولون من المہاجرین والانصار الذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوان اللہ فرماندے نے جیڑے میرے محبوب دے اول صحابہ سبقت لجان والے نے اللہ پاک فرماندے نے انہاں نوں میں جنت دے باغات عطا کراں گا ایسی جنت جنات تجری تحت الانہار نہراں بہندیاں ہون گیاں اے کیڑے لوگ نے سبقت لجان والے سب تو پہلے کلمہ عورتاں دے وچوں پڑھیا تے اما جی خدیجہ الکبریٰ نے پڑھیا بچیاں دے وچوں پڑھیا علی مرتضی نے پڑھیا مرداں دے وچوں پڑھیا تے ابو بکر صدیق نے پڑھیا غلاماں دے وچوں پڑھیا تے زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ انہاں نے پڑھیا اے دی داستان ہی کچھ عجیب ہے صحیح حدیث ہے
اے جڑے بچپن دے اندر ماں دے نال جا رہے نے کسے سفر تے راہ چ ڈاکو پہ جاندے نے تے جناب زید نو ڈاکو لے جا کے تے مکے دی سرزمین تے بیچ دیندے نے تے حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی پھوپھی حضرت خدیجہ الکبریٰ دے جناب بھائی دے بیٹے حکیم بن حزام انہاں نے خرید کے اپنی پھوپھی نو دے دیتا اے تیرا غلام ہے تیریاں خدمتاں کرے گا تے جدوں حضرت خدیجہ دا نکاح میرے نبی نال ہویا تے اما جی خدیجہ نے زید نو میرے مصطفیٰ دی خدمت پیش کر دیتا زید میرے نبی دا غلام تے خادم بن گیا او بھی ویلے آئے زید دے ماپیاں نو پتہ لگیا کہ زید نبی پاک کولے مدینے کے محمد صلی اللہ علیہ وسلم انہاں دے کولے تے واپس انہوں لے کے آنیا زید دا باپ آیا زید دے چاچے آئے تے آ کے کہن لگے اے محمد صلی اللہ علیہ وسلم کروڑوں بار صلی اللہ علیہ وسلم چاچے آئے میرے مصطفیٰ نو کہندے نے سونیا محبوبہ تواڈیاں مشہوریاں تے اسے اگے ہی بڑیاں سنیاں نے پر جیڑے کچھ درم و دینار لینے جے لے لو تے ساڈا زید سانو واپس کر دیو آپ فرماندے نے اے زید دے باپ اے زید دے چاچے زید تواڈے نال جانا چاہے تے میں پلیوں دے کے تورن لی تیار ہاں میں لین والا نہیں بلکہ میں تے کمائیاں کر کے تے کھوان والا ماں غریباں دی مدد کرن والا میرا نبی اللہ اکبر اللہ رحمت للعالمین نرائی رحمت دا مجسمہ میرا نبی جدے بارے قرآن کہہ رہا ہے وما ارسلناک الا رحمت للعالمین رحمت للعالمین بن کے آیا ہے آپ فرماندے نے زید جاندہ تے لے جاؤ حضرت زید دا باپ کہن لگا بیٹا تیری ماں رو رو کے کملی ہو گئی ہے آ تیرے چاچے نے اسی تینوں لین لے آیا نبی دی غلامی چوں آزاد کران لے آیا تے حضرت زید نے جڑا جواب دیتا ہے اللہ ذوالجلال دی قسم سونے دے پانی نہ لکھن والا ہے جناب زید کہندے نے ابو جی مینوں نبی دیاں غلامیاں بڑیاں ہی چنگیاں لگ دیاں نے مینوں آمنہ دے لال دیاں نوکریاں بڑیاں ہی چنگیاں لگ دیاں نے ابو جی میں تانوں چھڈ سکنا وا ٹھیک ہے تسی میرے باپ جے میرے چاچے جے میں آمنہ دے لال دا لڑ چھڈ کے تواڈے کولے کدی بھی نہیں جا سکدا اوے میں تے کہنا چاہنا وا تہاڈی محبت دا اظہار کرنا چاہنا وا زید آندا ہوئے گا تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چن وار دیواں چن نوں بھی کر کے دکھن وار دیواں میں ایسے نبی تو وطن وار دیواں میں اولاد پینا پائی وار دیواں اسی پیٹ پیچھے بچے چھڑ سکنے ہاں اسی جناب دولت پیچھے ماپیاں نوں چھڑ سکنے ہاں اسی دنیا دیاں محبتاں پیچھے اولاداں چھڑ سکنے ہاں گھر بار چھڑ سکنے ہاں سمندروں پار جا سکنے ہاں پر اللہ ذوالجلال دی قسمیں دنیا دیاں محبتاں اے جیاں بڑھ گئیاں نے انہیں آمنہ دی لال دی محبت تو سانو دور کر دیتا ہے اسی کدے خیال نہیں کیتا میں برائی کر رہا میرے پیغمبر نے منع کیتا یا نہیں کیتا وہ میرے بھائی شادی کر دیں اسی کدے نہیں دیکھیا میرے پیغمبر دی سنت کی ہے اسی غمی دے بیلے کدے نہیں دیکھیا میرے پیغمبر دی سنت کی ہے او میرے بھائی میری تیری محبت دا تے ذاتی محبت دا موازنہ کیتا جائے تے ایک 0% بھی تیری میری محبت مصطفیٰ دے نال نہیں ذاتی محبت کی ہے تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو چنوار دیواں چن نوں بھی کر کے دکھن وار دیواں میں ایسے نبی تو وطن وار دیواں میں اولاد پینا پائی وار دیواں میں سردار جگ تو جگوار دیواں او دی جتی تو جگ
دی میں پگوار دیواں ماشاءاللہ علماء کرام تشریف لے آ رہے ہیں بس میں اپنی بات سمیٹتا جاواں حضرت زید کی آندے ہوں گے بڑی آن والا بڑی شان والا او قرآن والا او اسلام والا سن جوڑیاں فلکاں چڑھ جان والا میں نبیاں دی اس تو رسائی وار دیواں میرے بھائی نبی علیہ السلام نے توحید دیاں دعوتاں دتیاں علماء نال ملاقات ہون گے پہلو میری ملاقات پوری کر جو اللہ اکبر اللہ نبی علیہ السلام نے توحید دیاں دعوتاں دتیاں جنہاں دیاں قسمتاں چنگیاں اللہ نے انہاں نو کلمہ نصیب کر دیتا او بھی ویلے آئے مکے دیاں وادیاں دے اندر 13 سال میرا نبی رہا ہے تے کدے اینا مکے دے کفار نے میرے نبی گھر دے اندر ہانڈی پک دی تے ظالم بکریاں دیاں اوجریاں لیا کے ہانڈیاں دے اوتے سٹ دیندے تے نبی او اوجری بھر کے تے انج باہر لے جاندے آندے اس طرح دے ہمسائے جے اس طرح مینوں دکھ دے رہ جے نبی علیہ الصلوۃ والسلام دے 5 سردار ہمسائے میرے مصطفیٰ تے دست درازیاں بھی کردے سی اللہ دے پاک پیغمبر سجدے دے اندر نماز پڑھ دے گھر دے اندر انج اونٹاں دیاں بکریاں دیاں اوجریاں سٹ دیندے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم صبر شکر کر دے پھر آخر کار او بھی ویلا آیا نبی طائف دیاں وادیاں چ چلا گیا تے طائف والیاں بھی نبی پاک نو پتھر تے بٹے مار مار کے تے گندیاں بریاں گالاں کڈ کڈ کے میرے مصطفیٰ نو پریشان کیتا اوتھوں زخمی حالت دے اندر میرے نبی نے ایک عتبہ تے شیبہ ربیعہ دے بیٹیاں دے باغ دے اندر جا کے سکھ دا سا لیا تے اوتھے بڑے ناز نال ایک رکت انگیز میرے نبی نے دعا کیتی کیڑی دعا اللہم اشکو بسی اللہم الیکا اشکو بسی ضعف قوتا وقلت حیلتی وہوانی علی الناس یا ارحم الراحمین اللہ دے نبی اوتھے بڑے ناز نال میرا نبی دعاواں پہ کردا ہے آندے نے اللہ تو مینوں کنا دے وس پا دتا ہے اللہ تیرے توحید بیان کرنا تے پتھر مار دینے اللہ کنا نو میرا وارث بنا دتا ہی کنا دے حوالے کر رہے ہیں اللہ جے تیری رحمت ہے تے میں صبر شکر کراں گا اللہ میں تے تیری رضا دا ہی طلبگار ہاں اے دعا کر کے نکلے اللہ دے پاک پیغمبر نو انہاں مکے والیاں نے تنگ کیتا طائف والیاں نے تنگ کیتا آخر کار مکہ چھڑ دیتا اور مدینے چلے گئے اللہ پاک نے وہ ٹائم لے آندے 10,000 میرے نبی مکیوں گیا تے کلا ابو بکر نالے او بھی رات دیاں تاریکیاں چ جدوں واپس آیا اللہ نے مدداں کیتیاں 10,000 دیاں فوجاں لے کے تے مکے دے اندر میرا نبی داخل ہو جاندا ہے 10,000 دیاں فوجاں آئیاں لشکر جرار اے ابو سفیان بڑے بڑے چودھری جڑے میرے نبی نو تنگ کیتا کردے سی اے ابو سفیان جاسوسیاں کردا پھردا ہے حضرت عباس نال ملاقات ہو جاندی ہے آمدے نے عباس آئنیاں فوجاں پتہ نہیں کون لے کے آ گیا تے حضرت عباس کہندے نے اوے چودھری ابو سفیان سن لے انیاں فوجاں لے کے آیا تے میرا محمد لے کے آیا صلی اللہ علیہ وسلم میرا نبی لے کے آیا میرا بھتیجا لے کے آیا اللہ اکبر اللہ ہن غور کرتے جانا گل مک چلی نبی علیہ الصلوۃ والسلام ایک قدمی لگ گیا انیاں فوجاں ویکھ کے ڈر گیا تے قدمی لگ جاندا ہے میرے نبی کو منتاں تے معافیاں منگدا پیا ہے ایک کدوں قدمی لگیا جدوں اللہ پاک دے وعدے پورے ہوئے هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون
کدوں وعدے پورے ہوئے انا فتحنا لک فتحا مبینا کدوں وعدے پورے ہوئے اذا جاء نصر اللہ والفتح کدوں وعدے پورے ہوئے لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد اللہ دے سونیا مینوں مکے شہر دی قسم مکہ تیرا ہی ہے او ویلے آئے نبی 10,000 دیاں فوجاں لے کے آئے اے مکے دے کافر کچھ نہ سکے تے 2000 یکدمی کلمہ پڑھ کے تے میرے نبی دے صحابی بن جاندے نے کلمہ پڑھ کے تے مسلمان بن گئے نبی علیہ السلام فرماندے نے اوے مکے والے ہو 13 سال تسی مینوں ستایا ہے میں تانوں چنگے پاسے ہی بلاندا سا تے اج میرے تے کی امیداں لے کے بیٹھے جے اے آندے نے تاللہ لقد آثرک اللہ علینا اے محبوب تو تے کریم باپ دا کریم بیٹا ہے اسی تیرے کولوں معافیاں منگنے ہاں آپ فرماندے نے اوے مکے والے جے میں میرے کولوں معافیاں منگ دے جے جاؤ میں تانوں ساریاں نوں ہی معاف کر دتا پھر میں کہہ جاواں اوے میرا پیر رؤوف رحیم نبی جدو جمعت جمع یتیم نبی موئی ماں تے چاچا دادا بھی آسا رہ گئیاں رب قدیر دیاں گنگار تو آکے سو سجنا جشانہ سننی آئی مدنی پیر دیاں وجہ آسا تعجب کس گل دام پتھراں وچوں پانی نت چل دام پنجا انگلاں چوں نکلیاں 5 نہراں اے انگلاں میرے پیر دیاں ساری زندگی میرے مصطفیٰ نے دین واسطے محنتاں کیتیاں نے آج اس پیغمبر دی محبت دا ثبوت ہے کہ اسی ہر دن رات شادی خوشی غمی لیل و نہار اپنے مصطفیٰ دے طریقے تے گزاراں گے اے دے اندر ہی کامیابی ہے پھر جنت دے حقدار بنا گے اللہ کو دعا ہے صحیح معنی اندر اللہ اپنے محبوب دی سچی محبت نصیب فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین ماشاءاللہ کتاب ارشاد فرما رہے تھے حضرت مولانا حافظ عمران شاکر صاحب الحمدللہ ہماری یہ اعزاز کی ہمارے لیے بات ہے ہماری کلاس کے اندر جب ہم نے 2009 کے اندر حدیث کا علم حاصل کرنا شروع کیا تو بفضل اللہ تعالی الحمدللہ حافظ عمران شاکر صاحب کا مجھے ساتھ نصیب ہوا اور جب ہم 2016 کے اندر صحیح البخاری کی تکمیل سے فراغت حاصل کر چکے تو حافظ عمران شاکر صاحب وہ حضرت مولانا اسکد ربانی صاحب کے ساتھ پچھلی کلاس میں جا چکے تھے کس وجہ سے کہ انہوں نے خطابت کے اندر ایک میدان حاصل کرنا تھا اور الحمدللہ آج آپ کے سامنے ہے کہ کسی کو اللہ تعالیٰ نے تدریس کے اندر میدان دیا ہے اور اللہ تعالیٰ نے کسی کو خطابت کے اندر میدان دیا ہے اور کسی کو اللہ تعالیٰ نے واضح کچھ الہانی کے اندر اللہ تعالیٰ نے میدان دیا ہے اور یہ میدان اللہ رب العزت نے میسر کیے ہیں اللہ تعالیٰ جس سے دین کا جس طرح کام لینا چاہے یہ اللہ تعالیٰ کے علم کے اندر ہے کہ اللہ تعالیٰ کس کو کس طرح پسند فرماتے ہیں